नाजरीन मोहतरम अस्सलाम वालेकुम। सेहत के मामलातन से जुड़े शेष पैगाम तो सलाह मशवर वाल प्रोग्राम डॉक्टर ऑनलाइन है हसब रवायत दूरदर्शन स्टूडियो श्रीनगर पे तुंदिस खदमत हाजिर। नाजरीन तुह पता सेहत कन इन प्रोग्राम मन से विज विज बल्कि हर विज मुख्तलिफ तकरीफन मुतलिक कत बात करान तो तुह ताम सो सलाह मशवर वातनान इस हर लिहाज मोतबर आसान। मुदा मकसद यी शेश पगाम सलाह मशवर तुह ताम वात यह गर लिहाज मुफीद सान खतर आसन। आज यथ लाइव डॉक्टर ऑनलाइन प्रोग्रामस मज करो इस एक हसास मौजूस पे कत बात सो गो सिकिन यूजन सोन सम यूजन विनकेनस इस विचान कि वंद तो अत मैं तिथ तकलीफ टाकार पे लबने यान सारे मजन कैंसन खास मरीजन मजन अवरान अथ पे सपद कत बात यानि इम जन विंटर रिलेटेड सिकिन एलिमेंट्स समि हिंद तकलीफ तो आज कल वुछान सानि इसके प्रोग्राम मेहमान बनेम डॉक्टर इमरान माजिद सब इम जन एसोसिएट प्रोफेसर गवर्नमेंट मेडिकल कॉलेज श्रीनगर तो वनकनस जुड़ित पन खदमात वक्फ थवित। नाजरीन अगर तुम कह सवाल अत मुतलिक आ सिकिन रिलेटेड यानि चमि हिंदिस तकलीफन मुतलिक वनकनस हूँ तुम दोन टेलीफोन नंबरातन पे फोन कर तो पन पृगर बवित तो जवाब तलब कर टेलीफोन नंबरात सन तम टाकार पे वनकनस तुंद टेलीविजन स्क्रीन पे नजर गसान तो इमन पे हूँ तुम अस टेलीफोन कर मगर अकस दोन चीजन हूँ खास ख्याल थवन कि युद्ध तुम फोन कर तम विज कर तुम टेलीविजन आवाज हना कम पहन ताकि बोजो ये तुंज आवाज रिच पे तो बे अगर तुम एज तु सटा बेहतर रोजान तो अमी हिसाब से सलाह मशवर दिन या डॉक्टर ऑनलाइन प्रोग्राम कर मज कर आज पन्नस गेस्ट एक्सपर्ट प्रोफेसर माजिद सबस इस्तकबाल। डॉक्टर सब वेलकम इन द शो। शुक्रिया। थैंक यू सो मच। वो ये मसल यह दपान यह ऑर्गन अख बिल्कुल पूरी इत दिल दिमाग क्रहन माज शूश वगैरह इतने पे हाँ सिकिन तम तसल यहाँ यह कत हदस ताम सही तो बे अमिश इफादियत परवदिगारन दीद दानस तस दुत तो अमिश तफादियत तो यह क्या इफादियत अमिश बिल्कुल सही फरमाओ तुम कि सिकिन चम यह बाकन ऑर्गन हंद पे ऑर्गन सान जिसम अहम ऑर्गन यम जन बाकन ऑर्गन हंद तकलीफ चाहे सो हार्ट तकलीफ चाहे सो लिवर तकलीफ चाहे सो शुशुक तकलीफ यूत तिहज इम्पैक्ट सानी जिंदगी मज पे आसान इथे पे अगर चम प्रॉब्लम अमुक इम्पैक्ट तूत आसान अगर ना फिजिकली तूत ज्यादा बट साइकोलॉजिकल इम्पैक्ट जो अमुक सोमो सारे बेमारे हूं खुद सारे खुद ज्यादा तो सिकिन इंसिडेंटली सान बॉडी हूँ सारे खुद बोड ऑर्गन लार्जेस्ट ऑर्गन ऑफ द बॉडी तो अगर सिकिन वो अमुक सरफेस एरिया अराउंड 1.7 मीटर ज्यादा अवे अगर अत मसल कमार इलाक सपदन यह पूर बॉडी पे इम्पैक्ट अ फंक्शन अगर वो मसल क्या फंक्शन मसल मेनली प्रोटेक्शन यह अल्लाह ताला मान तो प्रोटेक्टिव कवर अख थो यन सान अंदरम ऑर्गन मान तो प्रोटेक्शन तो ये होमियोस्टेसिस खास एनवायरनमेंट अंदर कायम थाने खुक अहम रोल फॉर एग्जांपल लो टेम्परेचर एक्सपोजर गानि वंदस मज बॉडी अकिस खास टेम्परेचर मज रोजान रत कल बॉडी अथ टेम्परेचर अमुक टेम्परेचर चेंज ग चाहे नबर जीरो डिग्री माइनस फाइव या 40 डिग्री ये टेम्परेचर रेगुलेशन कस जिसम यह मसल कम तो यह फंक्शन अमुक इन एडिशन कि यह मान तो अंदर होमियोस्टेसिस इंटरनल एनवायरनमेंट मेंटेन यानी थर्मोस्टेट तमी आई थर्मोस्टेट यह जस्ट फंक्शन अत मे वो बाकी मानते अंदरम एनवायरनमेंट
اخ بیلنس تھاون اخ مینٹین کرن اتھ منز مسلس از اخ اہم رول بے ایکسکریشن وغیرہ یوزنگ ان ایگزیکٹلی وان وشو فار ایگزامپل یہ یس اس ٹیمپریچر ریگولیشن اس کاتھ کر یہ کتھ پٹ چھ گاسن سویٹ پروڈکشن سویٹ پروڈکشن جو یا ایزن اس مسل ذریعے ہیٹ چھ ریڈیٹ کر یا ہیٹ چھ کنزرو کر ایم اس چھ ٹیمپریچر ریگولیشن تے سسن کر یتھے پٹ چھ مین تو مسلس من کین گلینڈز آسن مین الگ الگ کون فنکشن چھ آسن مسلس من چھ ریسپٹرز آسن ٹچ ریسپٹرز چھ آسن سون مسل چھ سو آرگنزم ٹچ چھ پرسیو سنسیشن پرسیو کر احساس ہوئی دماغ ایگزیکٹلی ونٹرس پٹھ یمو اس من کین اس چون کہ اس من کین اس ہارش ونٹر چھ ڈرائی کلائمیٹ چھ ات مچ کہ مخصوص کہ یہ از سکن پرابلمز گسان مثلا شو چھ گسان نارتے چھ گسان یا چھ کشن ہیو چھ نیرن کت پٹ کریو بیت شکا چوت کہ اگر اس ونٹر ریلیٹڈ سکن ڈیزیزز اخ کلاسفیکیشن اس وغیرہ فار ایگزامپل ایمن ون او اس کہ تم تکلیف یمزن ونٹر سویتی چھ گسان یعنی یمزن ریلیٹڈ چھ ود دی ونٹر سیزن اس تو بے شک کی تکلیف یمزن ونٹرس من ایگریویٹ چھ گسان زیادہ چھ گسان اگر اس گوڈن گروپ نمو یم زن تم ڈیزیزز چھ تم تکلیف یم زن ونٹر سیتی چھ گاسن یا ونٹرس منزی یوت چھ آسن تات مز اس پٹے فرمو وت نار تے چھ چیز اکی چھ جن اس کانگر استعمال چھ کان یا کان ہیٹ سورس چھ جن مسل سیت اس کلوز کانٹیکٹ اس منزی تھان ایم چھ چھ گاسن شو چھ فار ایگزامپل یہ چھ رات کال یم لب نہ کی چھ وندس منزی گاسن کو یم زتر تکلیف یم زن ونٹر ریلیٹڈ چھ آسن فراسٹ بائٹ چھ اک بیا کھ چیز ان ونٹرس منزی چھ گاسن بٹ ات سیت سیت چھ کی تکلیف یم زن ونٹرس منز ایگریویٹ چھ گاسن زیادہ چھ گاسن اچن چھ مطلب کشن چھ ہاں فار ایگزامپل اگر کنس مین تو یت اس ایگزیما چھ فار ایگزامپل ایٹوپک ایگزیما چھ آسن یہ ایٹوپک ایگزیما تہ چھ ونٹرس منز زیادہ گاسن ایگریویٹ گاسن سوریاسس چھ واریاہ عام تم دان ہی یم زن سورخ سر دان ایگزیکٹلی سوریاسس منز چھ ریڈ پیچز بن گیا زن پٹھ وائٹ سس سکیلنگ چھ آسن یہ ڈیزیز تہ چھ یت ونٹرس منز زیادہ گاسن اچنگ چھ کانت اچنگ آف اینی کاز یہ چھ یوزولی ونٹرس منز زیادہ گاسن ڈیزیز اخ چھ یت سکلیروڈرما چھ ونا یہ چھ اخ کیا چھ آسن سکلیروڈرما چھ اخ ملٹی سسٹم ڈیزیز اخ آسن یت منز مسل واریاہ پرومیننٹلی چھ انوالو گاسن یہ چھ ونٹرس منز ایگریویٹ گاسن زیادہ گاسن ڈاکٹر صاحب قطع کلام معاف اس یمہ پروگرام چھ گوڈنچ کال یہ رٹو اس وچھو کہ کم حضرات چھ کت پٹھ چھ ہلو ہلو وعلیکم السلام فرمایو اس مے سو ڈاکٹر صاحب یہ سوال پرسن ز مے چھ بتھس نیران الرجی اس تو بی اگر اسنوفیلز آسا زیادہ ام سات ہیک ات تم دادار بوت اسنوفیلز اگر آسا ٹیل سی اس مے ڈی ایل سی اس مے زیادہ اچھا اچھا اکشت بتس الرجی گا الرجی مطلب کیا گو کیا الرجی مطلب کیا چھ گا بتس وزل کس ایریا بتس پہ گھان کس ایریا سوری بت بتم روخ ریڈ گا وزل گا یہ زن یہ ریڈنس تھی گھان یہ اگر مثلاً ہیٹ برو کن تھی بہت گاڑی مزہ کرو شیشہ بند تم سا اچھا اگر تاپس نیرو تم سو گھا الرجی دان تیار شاید گئی کال ڈراپس یمو ون گۄڈنیتھے الرجی چھ یمن گژھان کمل تہ یتھے پیٹھ چھوان تمہ وز ایگزیکٹلی یہ چھ واریاہ اصل سوال اکھ یزن یتھ پروگرامس یس منز یس اس ڈسکس کرن بتھس پیٹھ وزجار گژھن یتھ الرجی چھ ون اسپیشلی ہیٹ انڈیوسڈ یزن چھ آسان ہیٹ سی چھ ایگریویٹ گژھن وشلان چھ انسان ایگزیکٹلی یہ اخ پٹیکولر سکن ڈیزیز اخ یہ ویسٹس من زیادہ کامن یہ چھ تھوڑا کم اسپیشلی انڈیا من بالکل ہی کم بٹ سانہ کشیر من انڈیا کھت زیادہ یہ بیسکلی سون سکن ٹائپ یہ تھوڑا ان بٹوین مان تو ویسٹرن سکن اینڈ انڈین سکن کلر حساب تہ باقی کریکٹرسٹکو حساب تہ اس پنہ زبان من روزیشیا ون تو روزیشیا بیسکلی آسان اتھ ڈفرنٹ سٹیجز آسان
گۄڈنیُک سٹیج چھُ آسان یِہے یَتھ منٛز یہِ سِمپٕل ہیٖٹہِ سۭتۍ بُتھ چھُ زیادٕ وۄشلان نارمل کھۄتہٕ زیادٕ وۄشلان ہر کٲنٛسہِ چھُ وۄشلان تھوڑا بہت یہِ چھُ نارمل کھۄتہٕ زیادٕ وۄشلان مِنِمم ہیٖٹہِ سۭتی چھُ بُتھ ریڈ گژھان اسپیشلی یُس زَن یَتھ سینٹرل پاٹ سون بُتھیُک چھُ آسان یہِ چھُ زیادٕ وۄشلان تہٕ یہِ چھُ پَتہٕ اِنِشَل سٹیج پَتہٕ اَتھ منٛز چھِ پَتہٕ ہٮ۪کان برونٛہہ کُن پَتہٕ ریڈ ریڈ دانہٕ تہِ بٔنِتھ یِم زَن یا ریڈی یوت آسان یا ٹایمز ایٹ پَس وٲلۍ دانہٕ تہِ چھِ ہٮ۪کان بٔنِتھ تہٕ یُس زَن یہِ ڈِزیٖز چھِ اَتھ چھُ پٔٹِکیوٗلَر کینٛہہ ٹرٛیٖٹمٮ۪نٛٹٕس پٔٹِکیوٗلَر کینٛہہ دَوا یِوان دِنہٕ ڈِپٮ۪نٛڈِنٛگ اَپان یہِ پیشَنٛٹ یُس زَن چھُ یہِ کَمہِ سٹیجَس پٮ۪ٹھ چھُ یہِ چھا اِنِشَل سٹیجَس پٮ۪ٹھ اَتھ چھا یِم دانہٕ ہی نیران تیٚلہِ چھُس ڈِفرَنٛٹ دَوا دیُن تہٕ بَٹ اَہم اَکھ چیٖز یُس زَن اَتھ منٛز تھرٛوٗ دِس پرٛوگرام أسۍ یَژھان یِمَن تام واتناوُن سُہ گوٚو یہِ کہِ ییٚتہِ چھُ کٔشیٖرِ منٛز آسان عام اَکھ پرٛابلِم اَکھ اَسہِ أسۍ چھِ سیلف میڈِکیشَن سُہ چھُ بَڑٕ اوٚوَر دِ کاوُنٛٹَر یِم اَسہِ ٹیوٗب چھِ لَگاوان تہٕ یُس یہِ روزیشیا چھُ یا یَتھ یہِ وۄشلُن چھُ یہِ چھُ اَکہِ خاص ٹیوٗبہٕ سۭتۍ گژھان یِمَن أسۍ سِٹیٖرایڈٕس چھِ وَنان اگر أسۍ سِٹیٖرایڈٕس بٕتھِس پٮ۪ٹھ لَگاوو کینٛژَس کالَس تہٕ اَمہِ سۭتۍ چھِ یہِ ڈِزیٖز حظ پرٛیسِپِٹیٹ گژھان سٹاٹ گژھان اٮ۪گرِویٹ گژھان ایبسلیوٗٹلی ییٚتہِ چھُ اکھ عادت حظ میڈِکل شاپَس پٮ۪ٹھ گٔژھِتھ عام کہِ مےٚ چھِ یِتھ پٲٹھۍ یہِ پرٛابلِم تہٕ مےٚ دِتا اَمہِ خٲطرٕ ٹیوٗب تہٕ یہِ چیٖز چھُ اَتھ ڈِزیٖزِ وَتھ بَو دِوان یہِ چھُ اَتھ سٹاٹ کَران اَتھ پرٛابلِمہِ اسپیشلی یِم زَن أسۍ بیٹنوویٹ ہیوٗ دَوا چھُ یا اَمہِ قٕسمٕکۍ کینٛہہ تہِ سِٹیٖرایِڈ چھُ موٗمینٛٹ بیٹنوویٹ تِمَن یِمَن زَن یُس یہِ تکلیٖف چھُ اَتھ چھُ بیسِکلی کیونکہِ یِم یِمَن آو نہٕ پِرٛژھنہٕ کینٛہہ کہِ یِمَن کُس سٹیج چھُ اگر سِمپٕلی وۄزجارٕے یوت چھُ گژھان یہِ ہٮ۪کو اَتھ سٹیجَس پٮ۪ٹھ أسۍ سِمپٕل پرٛوٹیکٹِو کرٛیٖم کانٛہہ استعمال کٔرِتھ سیٹٕل کٔرِتھ سَنسکریٖن یہِ چھا ناٹ ریلی سَنسکریٖن یَتھ منٛز مٲنۍتو کانٛہہ پرٛوٹیکٹِو ایجَنٛٹ چھُ آسان فار ایٚگزامپٕل اَکھ پرٛوٹیکٹِو ایجَنٛٹ چھُ زِنٛک آکسایڈ آسان زِنٛک آکسایڈ چھُ کینٛژَن سَنسکریٖنَن منٛز تہِ آسان اگر یِم تیُتھ کانٛہہ سَنسکریٖن اَنان یَتھ منٛز سِمپٕل زِنٛک آکسایڈ آسہِ سُہ دِی یِمَن اَکھ پرٛوٹیکشَن اَکھ یا کیلامایِن لوشَن اَنان سُہ دِی یِمَن اَکھ پرٛوٹیکشَن اَکھ تہٕ اِنِشَل سٹیجَس پٮ۪ٹھ ہٮ۪کو یہِ بِلکُل تَمی یوت ٹرٛیٖٹمٮ۪نٛٹ سۭتۍ أسۍ حظ کَنٹرول کٔرِتھ یا ہٮ۪کَن پَتہٕ کینٛہہ مَتھنٕکۍ کینٛہہ دَوا یِم زَن اَتھ منٛز رِکَمٮ۪نڈِڈ چھِ تِم ہٮ۪کَن یِم استعمال کٔرِتھ اگر وۄنۍ نانہٕ وانہٕ چھِ آسان اَتھ سۭتۍ ایسوسیٹِڈ تیٚلہِ چھِ ہٮ۪کان اَتھ حظ کینٛہہ اورل ٹرٛیٖٹمٮ۪نٛٹٕس تہِ ٲسۍ دِتھ کینٛہہ کھٮ۪نٕکۍ دَوا تہِ دِتھ اَسہِ چھِ ڈاکٹر صٲب بیٛاکھ اَکھ کال حظ وٕچھو یِم کَم حضرات چھِ کَتہِ پٮ۪ٹھ چھِ ہیلو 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 ؤنِو حظ ؤنِو أسۍ چھِ بوزان سَر مےٚ چھِ ییٚلہِ نَومبر چھُ واتان مےٚ چھِ نَستہِ نِش حظ گژھان اَکھ فرٛاڈ نَستہِ نِش چھُ گژھان فرٛاٹ ہِش فرٛاٹ ہِش اوکے کانٛہہ کَتہِ حظ نَستہِ پٮ۪ٹھ کَتہِ حظ چھُ گژھان سایڈَس چھا گژھان فولڈَس منٛز ہیلو مےٚ چھُ باسان ہیلو ؤنِو ؤنِو سَر مےٚ چھِ گژھان ایلرجی اَمہِ نَومبر پٮ۪ٹھ سیکنٛڈ جنؤری یَس تام ایلرجی اگین یِہوے یِہُنٛد کوسچن اوس کہِ یہِ زَن یِمن نَستہِ پٮ۪ٹھ چھُ گژھان تھوڑا فراڈ چھُ گژھان یا ایلرجی چھِ گژھان اگین یِم چھِ وَنان کہِ یہِ چھُ وِنٹرس منٛزٕے زیادٕ گژھان اگین یہِ تہِ ہیٚکہِ ٲسِتھ حظ پاٹ آف دَ سیم اِشوٗ یُس زَن وٕنۍ أسۍ ڈِسکَس ٲسۍ کَران یا یہِ ہیٚکہِ کینٛہہ ڈِفرَنٛٹ چیٖز تہِ ٲسِتھ یوٚتانۍ اِنسان اَتھ پرٛاپَرلی ایٚگزامِن کَرِ کہِ کیٛاہ چھُ کینٛہہ بَدَل ڈِزیٖزِز تہِ چھِ یِم زَن اسپیشلی تِکیٛازِ یِمو ووٚن کہِ یِمَن چھُ نَستہِ برٛونٛٹھ پٔٹِکیوٗلَر پورشَن چھُ پٔٹِکیوٗلَر ایریا اَکھ اِنوالو گژھان اَتھ منٛز چھُ فار ایٚگزامپٕل اَکھ چیٖز یَتھ أسۍ سِبورِک ڈرمٹایٹِس چھِ وَنان سُہ سِبورِک ڈرمٹایٹِس چھُ اَکھ تِژھ ڈِزیٖز گژھان پٔٹِکیوٗلَرلی اَتھ فولڈَسٕے یوت چھُ اِنوالو کَران سُہ مے بی کیٛاہ کَرِ یِہِنٛدِ خٲطرٕ چھُ مَشوَرٕ حظ مےٚ باسان بیٚٹَر کہِ کرٛیٖم اگر کانٛہہ پرٛوٹیکٹِو کرٛیٖم یِمَن ہیٚلٕپ کَرِ بیٚٹَر نَتہٕ ہٮ۪کَن یِم کٲنٛسہِ مٲہِر ڈرمٹالجِسٹَس سَمکھِتھ تِمَن مَشوَرٕ ہیٚتھ ڈاکٹر صٲب شُکرِیا اَمہِ جوابہٕ خٲطرٕ أسۍ نِمو ییٚتٮ۪تھ لۄکُٹ مۄکُٹ کَمَرشَل پَتہٕ گژھو بیٚیہِ حظ یہِ ڈاکٹر آن لاین پرٛوگرام چھُ جٲری ویلکَم بیک ڈاکٹر آن لاین پرٛوگرامَس منٛز چھِ أسۍ وٕنکٮ۪نَس ژَمہِ ہِنٛدٮ۪ن تکلیٖفَن مُتعلِق کَتھ باتھ کَران تہٕ سٲنۍ أزکہِ پرٛوگرامٕکۍ مہمان چھِ بَنیمٕتۍ ڈاکٹر عمران ماجِد صٲب یِم زَن ایسوسیٹ پرٛوفیسَر چھِ گورمٮ۪نٛٹ میڈِکَل کالیج سرینگرٕ ناظریٖن اگر کانٛہہ سوال تۄہہِ آسہِ وٕنکٮ۪نَس تُہۍ ہیٚکِو اَسہِ ٹیلیفون کٔرِتھ ڈاکٹر صٲب اَسہِ چھِ بیٛاکھ اَکھ کال وٕنکٮ۪نَس آن لاین یِہُنٛد سوال وٕچھو کیٛاہ چھُ ہیلو ہیلو اَسلام علیکُم وعلیکُم السلام فرمٲیِو حظ جِناب اَسہِ حظ چھِ داغ حظ نیران کرٛیٖم داغ حظ ڈاکٹر صٲب ہیلو اَسہِ حظ چھِ بٕتھِس لگان حظ داغ حظ کرٛیٖم تہٕ یِم چھِنہٕ پَتہٕ بَلان حظ کِہیٖنۍ أسۍ چھِ اَنان دوا مگر یُتھُے داغ چھِ لگان یِم چھِنہٕ بَلان سہل سہل حظ کِہیٖنۍ کرٛیٖم داغ کَتھ حظ چھُو تۄہہِ بٕتھِس پٮ۪ٹھ بٕتھِس پٮ۪ٹھ حظ چھِ نیران اَسہِ دۄنوَے جیکَس پٮ۪ٹھ تہِ حظ نیران کھوورِ سایڈٕ حظ بیٚیہِ حظ چھِ نیران اَسہِ حظ دٔچھنہِ سایڈٕ تہِ بٕتھِس پٮ۪ٹھ تہِ تہٕ نَشہِ پٮ۪ٹھ تہِ اگر زخم لَگہِ پَتہٕ لَگہِ تَتھ کرٛیٖم حظ سُہ چھُنہٕ حظ بَلان حظ کِہیٖنۍ
یم زن یم داغ پور بتس کن یہ مز مز تک لکٹ لکٹ داغ نا بڑی ما بڑھان داغ اچھا باسان گی لگ ٹف ہش اچھا چلو شکریہ کال کرنے خطر تہوی خطر کیا ون سن گیس ایکسپرٹ یہ سوال اس بتس پہ کرہن داغ گا یم حساب اس سمجھ کہ یہ ڈسکریٹ مطلب الگ الگ لکٹ لکٹ داغ سے بتس پہ گا زن کشن وشن کی سمپلی داغ گا بیس اگر ان زخم لگا یا کھانا چیز گا تتنس داغ بنانا یہ سہل سہل چلان یہ ڈزیز یا یہ کنڈیشن ات ہو بیسکلی زن سنس مسلس من ہیلنگ ریسپانس اس ہیلنگ ریسپانس یہ ویری کر اکس انڈیجول پہ اکس نفر پہ بیس نفر تم بہو تم مثال اس پمپلس نا آلموسٹ 80% بچن پمپلس نا یاون ویری یتھ ونان ام پمپلس کینچن من ہیل گا یہ داغ روزان کہین کینچن من ہیل گا کرہن کرہن داغ روزان کینچن من ہیل گا تم دوب ہی تنان گو یہ ڈپینڈ کر نمبر اخ کہ پمپل کم سیویرٹی ہند تو بیس مور امپارٹنٹلی یت مسلس من کم قسم ہیلنگ ریسپانس گا کینچن من مسلس یوت کہ ہیلنگ گانا مسلس من ریزیڈول پگمنٹیشن یا داغ سے کرہن داغ روزان بلیک ہیڈ نہ نہ ناٹ بلیک ہیڈ بلیک ہیڈ یاون ویرین اخ ٹائپ اخ اگر اخ ناو دنو پوسٹ انفلمیٹری ہائپر پگمنٹیشن تو زن داغ خطر مخصوص دوا زن داغن خطر استعمال گا مگر تر مجھ تک اہم گزارش کہ زن دوا استعمال کران داغن خطر یہ پیان کچن دون ترین رتن کم از کم استعمال کر جلدی یہ چیز ٹھیک گا ات گھس پراپر میڈیکل مشور سان دوا یون استعمال کرنا یہ زن اس عام ٹینڈنسی کہ میڈیکل شاپس پہ گھت کان دوا ٹیوب ان تو لگاؤن سہ گھر انسان ات مز ڈسکریج کر تاز ات مز ٹائم لگا اگر اس تیت کان دوا استعمال کور زن اس مسلس نقصان واتن سہ پرابلم سان خطر یہند خطر سے زو مشور نمبر اخ یہ ہکن اخ ریگولر سنسکرین استعمال کر پارٹلی دن سہ پروٹیکشن اخ تو بیس مخصوص دوا مگر پراپر اکس ڈرمٹالجسٹس ہاوت ہکو تم دوا پرسکرائب کر ڈاکٹر صاحب اس بیاں اخ کال وچو کم حضرات کت پہ ہلو ہلو بالکل سر ہلو ہلو سر ون فرمائیو انت ناگ پہ سر فرمائیو حضرت محمد یعقوب میرے نام مجھے بچی ام سی تقریباً سدہ اردہ وری فرمائیو یعقوب صاحب سوال کیا بی سوال یہ امس جسمس پہ نیران یہ چک ہی پہ تک تک پس ایج ونو تو سدہ اردہ وری سدہ اردہ سر تو چک نیران چک پس پور جسمس نا اکس سائڈ بنان بیان بنان بیان سر تہوار علاج کور سر کیا دوا سالینیٹ سالینیٹ سر کران ات استعمال تم سی فرق گا بس پہ گا تھوڑا فرق گا اچھا ہمیشہ پس نا کن مز مزے پس نا مز مزے پس نا سر مگر یہ زبردست پرابلم مجھے بنان سر گھن کی گرم اچھا ات کت کال گوت تکلیفس تقریباً گئی زر تری سر اوکے چلو ٹھیک ونو تو شکریہ کال کرنے خطر تھی تہد خطر کیا ون سن گیس ایکسپرٹ یہ سوال کہ بچی سہ سدہ اردہ ورش تو تمس ٹھک نا زن مگر پاک گا بلان کھانا پورشن ات مزہ ذہنس مزہ زاسبلٹیز
اکھ ایگزیما یا زن پتہ سیکنڈیرلی پس یہ پس ہیکہ گسیت تو بیاکھ ڈزیز اکھ پسٹولر سورائسس ون تت من یتس تی ڈزیز نیران تتس پس ڈیولپ گس گو پٹیکولرلی امس ایگزیما چھا یا پسٹولر سورائسس چھا یہ ہے کہ اکھ پراپر ایگزامینیشن کرتھ انسان سو نتیجس پیٹھ ویت ان دون ڈزیزن بالکل سیپریٹ الگ الگ ٹریٹمنٹس اگر ایگزیما ٹریٹمنٹ ڈفرنٹ اگر پسٹولر سورائسس ٹریٹمنٹ ڈفرنٹ گو اہد خطر ساروی کھت امپارٹنٹ مشور یہ کہ ٹائم ویسٹ کر برو گھن ماہر ڈرمٹالجسٹس نش سکن سپیشلسٹس نش تم ہاؤن تم کر ات پراپرلی ایگزامن تو تم پہ ہکن تم ات پراپر ڈائگنوسس بنائت کہ یہ سورائسس یا ایگزیما تمہ حساب ہکن ات ٹریٹمنٹ کرت مگر ڈاکٹر صاحب ات عرض دان سورائسس نیران صرف کوٹھن پہ اتنی تانن پہ نیز آن وغیرہ کن یہ باڈی پہ سورائسس بیسکلی ات ڈفرنٹ ٹائپس سورائسس سنگل ڈزیز کی ٹور پانچ ام برو تھی دیو ات جواب اہس بیاکھ اک کال یہ وچو کہ کم حضرات کت پہ ہلو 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 السلام علیکم وعلیکم السلام فرمائیو نیران یہ بتس پہ دان پہ تمہن گھن تہن داغ تم پہ سہل سہل چلانے تم تھی روزان ایج کیا لگ بھگ گئی مے زٕ ترٛےٚ رٮ۪تھ تتھ مےٚ کوٚر اتھ واریاہ علاج مگر یم چھنہٕ ژلان تہِ نہٕ کہیٖنۍ روزان یم چھا ریڈ آسان گۄڈنیٚتھ یِم چھِ سر ریڈ پتہٕ چھِ یِمن سُہ پاک ہیٚو گژھان پتہٕ چھُ پاک گژھان تِم کرٛہِنۍ دان گژھان اوکے تہٕ اتھ چھُ کیٚنٛہہ دوا استعمال کوٚرمُت وُنِستان نہ نہ مےٚ کوٚرُے نہٕ مےٚ کٔرے اتھ واریاہ مگر نہٕ فرقٕے نہٕ پتہٕ ترٛوو مےٚ مَتھنٕے کیاہ دوا چھُو استعمال کوٚرمُت کیٚنٛہہ ناو ہیٚکِو ؤنِتھ کیاہ دوا چھُو لگومُت نہ نہ مےٚ چھُنہٕ کیٚنٛہہ یادٕے چلو ٹھیٖک چھُ شُکریہ کال کرنہٕ خٲطرٕ 25 ایج بٕتھِس پٮ۪ٹھ چھِ دانہٕ نیران ییٚلہِ زَن پاک چھُ گژھان تہٕ پَتہٕ چھا داغ روزان موسٹ پرٛوبیبٕل ڈایگنوسِز یہِ زَن أمِس ہٮ۪کو ؤنِتھ چھُ پرٛوبیبلی پِمپٕلز یَتھ أسۍ وَنو یا ایکنی وَنو تِکیٛازِ تِمَے داغ چھِ اَتھ عُمرِ منٛز نیران تہٕ فیسَس پٮ۪ٹھ نیران تہٕ یَتھ زَن پَتہٕ داغ چھِ ہٮ۪کان بٔنِتھ تہٕ یِہِنٛدِ خٲطرٕ چھُ اِمپاٹَنٛٹ حظ اَکھ پٔٹِکیوٗلَر فیس واش یا پٔٹِکیوٗلَر سوپ ہٮ۪کَن یِم استعمال کٔرِتھ بٕتھِس پٮ۪ٹھ یہِ زَن اَمہِ خٲطرٕ پٔٹِکیوٗلَرلی اَمہِ کَنڈِشَن خٲطرٕ یِوان چھِ پِمپٕلزَن خٲطرٕ یِوان چھِ تہٕ سۄ کَرَن پَتہٕ یِم کَنٹِنیوٗ تہٕ بیٚیہِ یِم زَن یِم داغ چھِ یِمَن کَرَن اَکھ سَنسکریٖن استعمال مگر آیڈیلی گژھِ سَنسکریٖن جیل فارمہِ منٛز آسُن تِکیٛازِ اگر عام سَنسکریٖن لوشَن سَنسکریٖن أسۍ استعمال چھِ کَران تَمہِ سۭتۍ چھِ ایٹ ٹایمٕز یِم پِمپٕلز یا وَنہِ وِرِ زیادٕ ڈیولَپ گژھان زیادٕ ایٚگرِویٹ گژھان گوٚو اَکھ سَنسکریٖن یُس زَن جیل فارمہِ منٛز آسہِ اَکھ پٔٹِکیوٗلَر سوپ یا فیس واش یُس زَن اَتھ پِرٛوینٛٹ کَرنہٕ خٲطرٕ یا کَنٹرٛول کَرنہٕ خٲطرٕ یِم استعمال کَران تہٕ بیٚیہِ کیٚنٛہہ دَوا یُس زَن پٔٹِکیوٗلَرلی پِمپٕلزَن خٲطرٕ یا یِمَن داغَن خٲطرٕ ہٮ۪کو استعمال أسۍ کٔرِتھ ڈاکٹر صٲب تُہٕنٛدِ خٲطرٕ چھِ بیٛاکھ اَکھ کال یِم وٕچھوکھ یِم کَم حضرات چھِ کَتہِ پٮ۪ٹھ ہیٚلو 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 اَسلام علیکُم وعلیکُم السلام ؤنِو حظ أسۍ حظ چھِ فتح قدلہٕ پٮ۪ٹھٕ اہن حظ مےٚ حظ اوس ڈاکٹر صٲبَس یہِ سوال کَرُن کہِ مےٚ چھِ لۄکٕٹ سِسٹَر لگ بگ چھِ 25 یِیَر ایج تِمَن تِمَن چھِ زال نیران مطلب ؤری کِس ؤریَس چھِ تِمَن زال نیران نہ کہِ وَنسٕے یوت منٛز نہٕ کیٚنٛہہ ٲسَس تہِ چھِ تِمَن نیران نَس تہِ چھِ تِمَن زال نیران کَنٹِنیوٗ چھِ آسان ؤری کِس ؤریَس تِمَن زالہٕ مےٚ اوس ڈاکٹر صٲبَس یی پرٛژھُن کہِ ریٖزَن کیٛاہ ہیٚکہِ ٲسِتھ کہِ یِم چھِ زالان یِتھ پٲٹھۍ اَسہِ وٕنہِ عرض کوٚر کہِ کیٚنٛہہ ڈِزیٖزٕز چھِ یِم زَن وِنٹرَس منٛز ایٚگرِویٹ چھِ گژھان پرٛیسِپِٹیٹ چھِ گژھان زیادٕ چھِ نیران تَتھ منٛز چھُ یِتھ پٲٹھۍ یِمو ووٚن زالہٕ زالہٕ چھِ بیسِکٔلی حظ آسان اَکھ وایرَس اَکھ اَتھ أسۍ یَتھ أسۍ ہرپیٖز سِمپٕلیکٕس وایرَس چھِ وَنان یہِ ہرپیٖز سِمپٕلیکٕس وایرَس یُس زَن چھُ یہِ چھُ یوٗجؤلی اِنفیٚکشَن سٲنِس بَچپَنَس منٛزٕے اَسہِ گژھان آلموسٹ ہر کٲنٛسہِ پرٛابلِم چھِ اَتھ وایرَسَس آسان یِتھ پٲٹھۍ کہِ یُس تہِ یہِ ہرپیٖز گرُپُک کانٛہہ تہِ وایرَس اَمہِ فیملی ہُنٛد یُس تہِ کانٛہہ وایرَس چھُ چاہے سُہ چِکَن پاکٕس وایرَس چھُ چاہے ہرپیٖز سِمپٕلیکٕس وایرَس چھُ یُتھُے باڈی منٛز اَژان چھُ یہِ چھُنہٕ باڈی منٛز نیران نٮ۪بر کیٚنٛہہ مٲنۍ تو یہِ چھُ أنٛدرٕے روزان سٲنِس جِسمَس منٛز ہر کٲنٛسہِ منٛز آلموسٹ ایٹ اَوَر ایج اَسہِ چھُ سارنٕے یہِ وایرَس سانہِ باڈی منٛز اَنٛدر تِکیٛازِ یہِ وایرَس ییٚلہِ اَنٛدر ژاو
یہ خاص جائے ٹھانڈان اس باڈی مز یت ڈارسل روٹ گینگلیون ون یہ ڈارسل روٹ گینگلیونس مز ہمیشہ عمر بھر روزان یہ امہ مز نیران کی نش ماران اتھے پہ مان تو امی حساب یہ زن یہ فار ایگزامپل اگر وچو چکن پاکس وائرس یہ جسمس مز ثاو یہ روٹ دا ڈارسل روٹ گینگلیونس مز تم پتہ یہ بڑھت یل انسان سن امیونٹی کم گسان یہ مل در پروڈیوس کر امی سے مل در نیران یہ ہرپیز وائرس وائرس امی گروپ وائرس زال تہ ہرپیز ہرپیز فیملی ہند وائرس یت ہرپیز سمپلیکس و یہ وائرس تہ جسمس مز ہمیشہ روزان ون کیچن مز آسان ٹینڈنسی یتھ ود آو ان وائرس ری ایکٹویٹ گسان ات ونی عام انگلش لینگویج مجھے کولڈ سور ون کولڈ سور کی ون بکاز یہ کولڈ سیت پریسپٹیٹ گا یتھ ثٹ نفر نفر نبر نیران امس زال نیران تاز یہ ثٹ مزہ وائرس ری ایکٹویٹ گسان تو یہ زال پروڈیوس کر ون اگر کنس ورس مز مانتو اکہ لٹ زال درائے یہ نب نارمل کی یہ نارملی تصور کرنے کہ یتھ ونٹر آو تھوڑا زال درائے تو یہ نارمل سی بٹ کی پیشنٹ تیتھ تسان ان مز ہر دہی ہفتے بعد ہر تری ہفتے بعد زال ایکٹو گسان تو ان مز مانت یہ وائرس بار بار ریپلیکیٹ گسان بار بار گرو کر تو ان مز ات وائرسس خلاف اس امیونٹی یہ تھوڑا ڈفیکٹو آسان تو ان پیشنٹن مخصوص اک ٹریٹمنٹ دن یت سپریسو تھراپی ون یہ وائرس سپریس کر اراؤنڈ سکس منتھ ہاں بٹ اتھس کالس دوا دھ پور سپریس کر ہٹ چر دہ یہ ٹریٹمنٹ فائیو ٹو سکس منتھس ایٹ ٹائمز ایون نائن منتھس پیون یہ ٹریٹمنٹ کر پہ امچ انسڈنٹس کم گسان یہ عرض یت پروگرام تھرو کرو بیاکھ اک چیز کہ اگر ایٹ دا ٹائم آف ایکیوٹ اٹیک یتھ یہ اٹیک گو انیشل سٹیجس مز گنی ارتجن گھنٹن مز اگر اینٹی وائرل ات سٹارٹ کر یہ زن ہر پی سمپلیکس وائرسس خلاف کھانا پٹیکولر دوا اگر گنی ارتجن گھنٹن مز ات خلاف اس دوا سٹارٹ کرو اگین امچ یہ زن انسڈنس آئی بار بار یون چوری کران یہ ہکو منیمائز کر چیز ات مز اہم مشور دمبر ون کہ اگر یہ اٹیک گو فسٹ 48 آورس ات مز کروشل آسان تمی وز ات اینٹی وائرل سٹارٹ کر اگر ام سی مسلہ اندو تیل چھنس کہین کر اگر نہ مسلہ اندو تیل چھمن سے سپریسو ٹریٹمنٹ کرن یوز یہ زن ایمن اک پراپر سکن سپیشلسٹ دی تو سو اگر تم برابر ات کورسس استعمال کرن انشاءاللہ یہ مسلہ گژھہ انشاءاللہ تو دی خطرس بیا کا کال ہلو ونی واز می چھ سوال بی کرن ہلو شکریہ تو ایشو کرو یم برونٹ کرو تو سوال اہن حظ آ مے کر سوال یم برونٹ مے سوال بے تونچا بیا کا سوال تو ایشو شاید ہلو ونی واز ونی تو کیا ہاں مے چ ہلو ہاں مے چ مے کر سوال مے چ گسا کہ مے چ کشن یوان جسم کن مختلف جائن پت کن چم اکثر دوزن دہ بہ لٹہ نرین آنگنی گردن مختلف جائن مہربانی کرتا مے ونتا ات بہ کیا کرتا تو کیا چھو یتس کشن چون اتس چھا کی نرین دان وان چھا کی نرین یا کرہنیار ما گسان کان چیز ما چھو اتس گسان یہ گئی کال ڈراپس یہ گو بیسکلی بوزنا سے پورا سوال کی یہ مو ون کہ امن شانن پت کن یا برو کن کشن یوان بے شک زبردست کشن چکی ات بیسکلی ساری کھت اہم کہ امن پہ ایگزامنیشن کرن کہ امن کس ڈزیز کشن ہے ہتو مختلف ڈزیزو سیت تکلیفو سیت گیسیت یہ پی وچھن یہ کس تکلیف پٹیکولرلی چھ کی تکلیف زن خاص کر امنی ایریا ہن چھ انوالو کران فار ایگزامپل فیک پتم فیک یا برہم یہ چیسٹ اپر چیسٹ ایریا یا ام زن نیر چھ آسان تو یوتان ات ایگزام کرو یوتان اس وچھو یہ کس تکلیف چھ تو تا ہکو نی من براڈلی کیا چھ آسان
ब्रॉडली अत एरिया कह मखसूस तकलीफ जन अत एरिया इन्वॉल्व करा अत मन तकलीफ एमाइलेंडोसिस वन यह अत एरिया इन्वॉल्व करा अत एरिया कह एक्जीमाज इन्वॉल्व करा अत एरिया मह एलर्जिक डिजीज इन्वॉल्व करा तशखीश पूरे योतान एग्जाम इंसान हर तोतान इत पे हम कह दवा एडवाइस कर मादरे सो दस दौद ब्रेस्ट तमिस गो रज तमिस 45 तो तमिस दौद ब्रेस्ट तमिस नेरान मतलब अंद पे मतलब राइट तो लेफ्ट तो पाक दान ब्रेस्ट मतलब हील गोमुत पूर विंकेनस किन वन चुन हील गोमुत वन चुन ये पूर गोमुत किया तो मगर अक्षयमिस एक जाय थोड़ा जख्म देखेमिस मतलब सो शेड हिच खबर गया अजीब शेड हिच गोमुत तो शे अंदरम यमा सोरे बोलन अत मत ट्यूब तो वह मगर गयस न फर्क कहें वन अमिस प्रॉब्लम यह अमिश नान पाक दान हर पे बोन जंगन तो ब्रेस्टस अंद पे तु कस दवा इस्तेमाल कर वस मैं तमुक नाव याद कहें इन्फेक्शन दवा तो ट्यूब त हेडवि यह वन तो तुम अमिस क्या मतलब अत क्या ट्रीटमेंट कर सोरी क्या क्लियर गुजर गुमत बर्न गोमुत ब्रेस्ट एरिया मंस तिम डोड रेत गोमुत तो वन चुन पूरी बर्न बल्योमुत कह अत एरिया मंस इमन पाक दान नेरा रस प्रेडान पाक दान नेरा इजन दिमागस मंस ये सोरी डिस्क्रिप्शन वुचित इंसानस आइडिया शुमा प्रोबेबली इजन इम दवा लगावन सूट गिस मसलस कह कंडीशन ये डर्मेटाइट्स मेडिकामेंटोसा वन डर्मेटाइट्स मेडिकामेंटोसा से डिजीज मसलच प्रॉब्लम दवाओ सौ नियोस्पोरिन ट्यूब आम ओवर द काउंटर हेकन कह इस्तेमाल कर नियोस्पोरिन अत मे केमिकल नियोमाइसिन वन यह एंटीबायोटिक नियोमाइसिन अराउंड 5% या 10% पॉपुलेशन या एटलीस्ट 5% पॉपुलेशन इन यह नियोमाइसिन वायान कह या सोफ्रामाइसिन फ्रेमाइसिटिन मसला एलर्जिक टू दिस डिजीज इन केसन मन अगर सोफ्रामाइसिन मथो या नियोस्पोरिन मथो इन अराउंड दिस एरिया यप दवा मतलब अराउंड पाक दान ही ना या रस हू प्रेर मोस्ट प्रोबेबली पृछा मैं तुम क्या दवा कि मोस्ट प्रोबेबली दवा मथान इन मसल एलर्जिक तो इन पे जन अत मथन दवा पे चेंज कर अत पे बदल एप्रोप्रिएट कह मथन दवा इस्तेमाल कर अगर नहीं डोडस रेतस मन बर्न बल्यो दैट मीनस कि कह नह प्रॉब्लम इस मथन या खेन दवा अत इस्तेमाल कर यह एप्रोप्रिएट कह सवाल हम तुम्हें रिएक्शन मन स्किन रिएक्शन तूरत मे क्या पे पेशेंटस कर रिएक्शन स्किन रिएक्शन टू ड्रग्स यह है कि बिल्कुल माइल्ड स्किन रिएक्शन तो यह है कि लाइफ थ्रेटनिंग स्किन रिएक्शन एक्जेक्टली सो यह डिपेंड करना कि तुम कम किस्म रिएक्शन वन लाइफ थ्रेटनिंग इन दैट केस क्या लाइफ थ्रेटनिंग स्किन रिएक्शन सो पेशेंट एडमिट कर हॉस्पिटल में तो प्रॉपर मन तो इन ए सॉर्ट ऑफ एन आईसीयू सेटिंग सो मैनेज कर एड्रेनलिन इंजेक्शन या स्टेरॉइड इंजेक्शन हॉस्पिटलाइजेशन जरूरी वारिया यस लाइट टाइप रिएक्शन एंटी एलर्जिक्स दिख चाहे तुम पत लोकल एंटी एलर्जिक्स या खैनिक सिंपल लियोसिट्रिजिन तुम्हारे खतर से ब्याह कॉल ये वो कम हजरात कत पे हेलो हेलो अहन वन
السلام علیکم ڈاکٹر صاحب. وعلیکم السلام. وعلیکم السلام حضرت فرمائیے. یس میں مدر چھا سو چھا 58 ایئرز اولڈ. ہاں یم تمس نیلز نا اسا مطلب رت کال چھ تمن گسا بلیک نیلز تو پتہ یتھی ونٹر چھ تم چھ واپس پنس یتھ مز کلر شکل مز بیس چھ تمس سکار یم از اتھن گسا داغ ہی وائٹ داغ تم مطلب یتھی سا ان میریڈ تن پٹھ تمن سو پرابلم گڈ پٹھ تو مطلب ومو کور علاج یت ون ہز نک فرق گسی مگر یم نیلز چھ نا سم چھ بلیک کلر آسان مطلب یم چھ گسا بلیک پتہ یوان ونٹرسن مز یوان واپس پنی پوزیشن مز تو بیس چھ یم اتھن یم سفید کلرک داغ ہیو آسان تو بس یہ چھ مے سوال. شکریہ سوال کرنے خاطر. سر سر اک سیکنڈ یس بہ پان چھ سر مطلب مے اس فیئر کلر حظ اس مے گڈ پٹھ فیئر مطلب اچانک سے گو مے ون بلیک مطلب گو مے سوری یہ آئزن نش بلیک کلر اراؤنڈ آئیزی ہو تو بلیک کلر کن پور بتھ گو بلیک کلر نہ مطلب بیڈ تم ہور ہو اچھا تم ہور ہور گو بلیکش ٹھیک ٹھیک زن بیڈ ہور ایریا بلیک کلر گوت سوال مدر مدر پرسنل مدر مدر زن ون کہ اہم نیل رت کال بلیک گسان تو وندس پہ واپس ہاں وائٹ سپاٹس تھی یہ ریئر کنڈیشن اخ نیلز رت کال بلیک گھن تو وندس واپس یعنی نارملی ایکسپیکٹ کہ وندس مجھ سے تھوڑا بہت سہ سائنوٹک کلر گا نیلزن مجھے پہ رت کال ریورس پوزیشن تو یہ کنڈیشن اخ یت یہ قسم مانتو فوٹو سینسٹیوٹی بالکل بالکل نارمل ریئیکشن ٹو سن سن بالکل یہ زن نمن انوالو کر ات مجھ امپارٹنٹ سانہ کھوت کہ مہ کان دوا کھانا تاز کی دوا زن بدل کن ڈزیز خطر استعمال کر ام سک ڈزیز پریسپٹیٹ گا یہ زن نمن مز سن ایکسپوجر سک بلیکنس گا تو یہ ہوں کینچو میڈسنو سیسپٹیٹ گھ اخ پہ سہ وچن کہ اگین انویسٹیگیشن ہاں کان پٹیکولر دوا مہ کھانا تو سہ دوا پہ تیل چینج اس کر تو بیمن وائٹ سپاٹس پروبیبلی لیوکوڈرما یعنی پٹیکولر کی متھنک دوا یا کھینک دوا استعمال کر بٹ سانہ کھت اہم ات مرض یت پہ کہ یہ لیوکوڈرما یا وٹلیگو یت ونان یہ کیچن ایریاز مزہ ریزسٹنٹ ٹو ٹریٹ کیچن ایریاز مزان ایزی ٹو ٹریٹ مانت اگر لیوکوڈرما فیسس پہ ایزی ٹو ٹریٹ بٹ یہ لیوکوڈرما اگر اتن پہ یا کھورن پہ موسٹ ریزسٹنٹ ٹو ٹریٹ یم ایریاز لپس ہینڈ فیٹ یم تر ایریاز باڈی ہند سارے ہند کھت زیادہ ریزسٹنٹ آن ٹریٹمنٹ زن وائٹ سپاٹ تو اس لیے یہند خطر ٹائم زیادہ کھانا یہند خطر تم دوا استعمال گم نارمل باقی قسم کن وٹلیگو مجھ استعمال کران مجھ پٹیکولر کی دوا استعمال کران زن مز ریلیٹولی زیادہ افیکٹو روزان بیاک سوال زن بتس پہ یہ بلیک سپاٹس گئی یہ پروبیبلی یت پنہ زمانے مز ملاسما ونان یت کشر پہ بزن ونان تو بزن متعلق اہم یہ زن یت پروگرام تھرو یسان ون تو یہ زن پز اہس ون سہ گو ات پہ کہ بزن متعلق ونکس مارکیٹس مز تم ادویات اویلیبل زن مسلس بالکل ختم ثنان بالکل ختم ثنان کر زالن گیا اخ چیز ات مسلس تندرا تھن کر ایٹروفی کر تو یہ زن سن ایسوسیشن ڈرمیٹالجسٹن آل اوور انڈیا اخ کیمپین چلانا ونکس یت ٹی ایس ڈی ایف کیمپین ون ٹاپکل سٹیرائڈ ڈیمیجڈ فیس کیمپین بیسکلی انڈیاس مزن ادویات اوور دا کاؤنٹر ملان ادویات تم ادویات زن پراپر میڈیکل ایڈوائس ورائے گھن فراہم گھن ونکس مانتو زن
ٹیوبس کامبنیشنز ونکن سکن شائن بڑا بالکل کیچی ناو سکار اینڈ سکن لائٹ امہ قسم دوا ایویلیبل ان من سٹیرائڈس مومیٹسون کمپاؤنڈ ڈینجرس ملاسما ڈزیز ایز این ٹریٹمنٹ یہ بار بار پیشنٹن وانا بٹ اس ٹریٹمنٹ یہ پرولانگڈ آت من ساری کھیت امپارٹنٹ انسان گھس سیفیسٹ دوا استعمال کرن تاز اس ڈزیز یتھے اس دوا بند کرن اتھ ٹینڈنسی اس بیے واپس اس لیے ات من سہ دوا استعمال کرن اس اگر اس بار بار استعمال پی ترن سہ گھس ڈیمیج اس مسلس کرن یہ ہند خطر ملاسما ایشو ات من ساری کھیت امپارٹنٹ ان کہ سن ایکسپوجر منیمائز کرن سنسکرین لگا سٹرس تھوڑا منیمائز کرن تو بیس سیف دوا سیف دوا استعمال کر ڈاکٹر صاحب تہندی خطر سے بیاکھ اکھ کال یہ کال رٹو بیس وچھون کم حضرات سے کتہ پیٹھ ہیلو ہیلو السلام علیکم وعلیکم السلام ونیو حظ ڈاکٹر صاحب مجھے پائے اس پروگرام تھومت یہ سکن کیئرس متعلق ونٹر خطر مگر مجھے پرابلم مجھے ہیئر فال پرابلم اوتان اس میں صرف مس نیر سلام مگر وی کلس مجھے سپاٹ نا بالکل نیک گمت مطلب ونکس گاس کران کلس سیود مجھے بالکل مس ختم گمت سٹرنگ تختم مس نیرت تو چلان تو بیس میں کل بالکل خالی گمت خاص طور پہ فرنٹ حصہ خاص کر کس ایریا استعمال فرنٹ فرنٹ ایریا ونکس 27, 28 شکریہ کال کرنے خطر وار بوزیو تہندی خطر کیا ونن از گیس ایکسپرٹ حالانکہ یہ ریلیٹڈ یت ست کین تو فرمو یہ پانہ تہ بہرحال دین امیک جواب ہیئر فال 27-28 ایئرس اولڈ فیمیل یہ زن فرنٹل ایریا انوالو کر اتھ چھ فیمیل پیٹرن اینڈروجینک ایلوپیشیا ونان شارٹس مز ایف پی اے اے ایزن مردن میل ٹائپ بالڈنس یہ اکہ خاص ہارمون سی ٹیسٹوسٹیرون ونان تو انٹرسٹنگلی ٹیسٹوسٹیرون فیمیلزن مز پروڈیوس گسان مگر تمن مز امچ کوانٹٹی واریاہ کم آسان لیول چھ کم آسان تو فیمیلزن مز فیمیل ہارمونز ات اوور پاور کران ات چھن دیوان یہ اثر کرن حظ کہین مگر یوتا کامن میلزن من اینڈروجینک یا میل پیٹرن بالڈنس آلموسٹ تیچا کامن یا تم کھت تھوڑا کم آسان فیمیلزن من تی پرابلم حالانکہ تمن من انٹینسٹی یا سیویریٹی تیچا زیادہ آسان کی تو یہ زن یہ فرنٹل ایریا انوالو گو ان دس پرٹیکولر ایج یہ امو ات ہارمونل ہیئر لاس ونان یا فیمیل پیٹرن اینڈروجینک ایلوپیشیا ونان تو ات من زی امپارٹنٹ چیز شیچ واتن سہ گو یہ کہ نمبر ون پین من کی ہارمونل ٹیسٹس کر یہ وچنے خاطر کہ ہارمونل اب نارمیلٹی مچھ تو تر خطر بیسک زر سکریننگ ٹیسٹ کر یہ وچنے خاطر کہ کھانا ہارمون مب نارمل تو نمبر زی پین ان کی مخصوص دوا ام خطر ان زن فیمیلزن من سیفلی ہاں دیں سرمز ایویلیبل ونکس یا کھنک دوا ایویلیبل مگر تم ہوں تیل دل گھنٹ سکریننگ کرو وچو کہ کھانا پٹیکولر ہارمونل اب نارمیلٹی مچھ تو ات من ساری کھیت امپارٹنٹ چیز زن یہ واتن ویورن تان سہ گو ات پہ کہ اخ ڈزیز اخس ونکس پور دنیا مز ریمپنٹ پوری دنیا مز عام گھنٹ یت پی سی او ایس ونان پالیسسٹک اووریئن سنڈروم پالیسسٹک اووریئن سنڈروم ونکس اگر ویسٹ کت کرو 10% فیمیل ام ایج گروپک 20s ریپروڈکٹیو ایج ونان 10% فیمیل من پی سی او ایس لبن تو یہ سانہ کشیر مز تہ کی سٹڈیز آمت کرنا تو یہ اراؤنڈ 5% فیمیل ان زن پی سی او ایس تمہ مطلب گو اگر ہت فیمیل کن جائے امن من پانچن مز آ کم از کم یہ پی سی او ایس ات ایج گروپ مت پی سی او ایس اس مزہ امیک اہم مینیفیسٹیشن آسان کہ یہ زن یہ فرنٹل ہیئر لاس گسان تو ان من یوزلی ات ست ایسوسیٹڈ پہ کی مینسٹرل اب نارمیلٹیز آسان ساری کھیت امپارٹنٹ اک سکریننگ ٹیسٹ ہاں سی بلڈ ٹیسٹ ہارمون لیولس ات مز اے ایم ایچ لیولس چیک کر ٹیسٹوسٹیرون لیولس چیک کر ایف ایس ایچ ایل ایچ چیک کر تو امہ سنان کہ یہ کتنس
کیا پرابلم اگر نہ ہارمونل پرابلم تیل ہے سمپل کا سیرم یہ زن خطر فیمیل پیٹرن اینڈروجینک الوپیشیا خطر تمہیں کے مسئلہ حل گھر اگر ہارمونل پرابلم تیل پہ تک مخصوص تر پرابلم علاج کر تہند خطر سے بیا کال ہلو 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 وعلیکم السلام ؤنو حس وزول ونٹرس مجھے وزیار کت ایریا اتن تو کھرن یتھ اس بیا کال آن ویٹنگ تمس تو سملر کوشچن ٹھیک وندس مزہ اتن کھرن وزیار گھن عام الفاظن من شو وان شو بیسکلی یت عام الفاظن من شو تصور کر شو قسم شو ہے سمپل ریڈنس سمپل وزیار تھی بنت شوس مزہ ہکن تم دان گھس ہکن تم گوگر ہی بمپس ہکن گھس مزہ ہکن السرس تن زخم تن شوس مزہ ہکہ پس تھی تو شوس مزہ ہکہ ایٹ ٹائمس انگج لاس تھی گینگرین لیٹ سٹیجس من شکر ونکن کس زمانس من تم سٹیجز لب بٹ سٹل گو سمپل وزیار گھن آن ایکسپوجر ٹو کولڈ یہ ہے کہ شو کا علامت یا بیا کنڈیشن یت کولڈ ارٹک ایریا کولڈ ارٹک ایریا من لاہ یا گریچہ ونان تم کھسان آن ایکسپوجر ٹو کولڈ تمن ایریا من زن کولڈ ایکسپوجر گھن گو ان من ہکی دو نت کشو یا شو اگر ان زن وزیار یہ ٹیمپرری دیٹ مینس کہ اگر نیبر درائے یہ وزیار کھوت پتہ انسان اندر ژاو تو یہ ووت ودن منٹس تیل ارٹک ایریا تیل شو کی اگر یہ وزیار پرسسٹنٹ روزان رود کنٹینیوسلی یہ منٹن من وسان کی یہ روزان تیل شو گرم یہ پروگرام رلیٹڈ ٹو ونٹرس رلیٹڈ ایشوز شو متعلق کت ون میسیجز وات شو بیسکلی ڈزیز اخن کولڈ انڈیوس کر تو ہر کنس شو گھن اگر پانچ نفر تھوک یم گسن ایکسپوزڈ اکس خاص ٹیمپریچر اس مز ڈاکٹر صاحب اچھ اچھ متعلق کال شو ہس متعلق ی وچھو ی کال کیا چھ ہلو ہلو السلام علیکم ڈاکٹر صاحب وعلیکم السلام ڈاکٹر صاحب محمد امین اسد گاندربل پٹھ اچھ یم شو آسان وندا بیچ مز زبردست کشن تیز یوان ایجن جان چھ پتہ زخم تیز گسان ٹھیک چھ بالکل شکریہ کال کرنے خاطر بڑ ریلیونٹ تہد سوال تھی بزیو وار یت پہ ون کہ زخم تخم گو یہ پہ بیا سٹیجہ یہ زخم تکان ڈیولپ گھت گو شو متعلق اس پہ عرض کر کہ اگر دہ نفر تھوکم اکسی پٹیکولر ٹیمپریچرس ایکسپوز کرو ان دہن من گھر دون شو اٹھن گھن کی تو یہ کیا کینچن گھن تو کیا کینچن جینٹک بیسز یوزلی اگر فیملی من شو ہسٹری ات فیملی من بچہ امس مجھے زیادہ چانس شو ڈیولپ گھن تو ان من بیسکلی یہ شو گھن کت پہ زن سون مسلہ مت پہ گی عرض کور اتھ ٹیمپریچر ریگولیشن امیک اہم فنکشن یتھ سون مسلہ کولڈ ٹیمپریچرس ایکسپوز گھن زن ات من رگ شرکان کنسٹرکٹ گھن کیا کنسٹرکٹ باڈی یہ ہیٹ اندر کنزرو کر یہ گھس ریڈیٹ نیبر گھن تو کنسٹرکٹ گھن مگر پہ سوئچ اخن کنسٹرکٹ گئی مگر تیوتہ تھی کنسٹرکٹ گھن زن ٹپن پہ بلڈ سپلائی وات گو خاص لیول تان یہ کنسٹرکٹ گئی ام پہ سوئچ اخر مان تو ایکٹویٹ گھن ڈائلیٹ گھن تھوڑا یہ بلڈ سپلائی تیچہ تم گھن یہ نقصان وات
یمن شو گسان یمن من شو یہ سوئچ تھوڑا ڈیفیکٹو آسان کنسٹرکٹ گھنٹہ اتنا بلڈ فلو کم گھان فلو یوتھ کم گت خاص پروسس اکٹارٹ گرمبوسز ون کلاٹ ہو مان تھی بنانا ادر کن تو یہ کلاٹ فردر ات پرابلم ایگریویٹ کر فردر یہ بلڈ فلو کم گھان دیٹس اے ریزن کہ پہ یوتھ بلڈ فلو کم گو کلاٹ بنو تھرومبس بنو ام سے زخم تہ ہان گھ تو شوس متعلق یہ پہ زر چیز ات مزہ اہم نمبر ون کہ اس پہ یمس تہ یہ شوچ ٹینڈنسی امس پہ نمبر ون پراپر پروٹیکشن تھاون مثلاً گرم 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 تھاون گرم موزہ ہن تھاون لگائیت گرم گلوز تھاون لگائیت یا کنن خاطر پرٹیکولر کان چیز گرم تھاون لگائیت ٹھنڈ آب اوائڈ کر گرم آب یوز کر اگر سیمنٹ گرس من ونکس گرز برو تس میچ آن میچ سیمنٹ ماربل باقی چیز تو یہ اگر سیمنٹ یا ماربل یہ گھر صبح وتھ ڈائریکٹلی ماربلس پہ ماربلس پہ کھر تر کی یا چپن تھوین یس بیڈس نش آس مختصر سردی گھنٹس ایکیوٹ ایکسپوجر گھن لگن ٹو کولڈ کھین سہ پروٹیکشن مزید پہ مخصوص دوا مانتو ات ویزو ویزو ڈائلیٹرس ونان ویزو ڈائلیٹرس گئی زن رگت ڈائلیٹ کران لیومن بڑھان یہ زن بلڈ فلو امپرو گا اینٹی تھرومبوٹک ایجنٹ تھرومبوسز تو یہ زن ڈفرنٹ سٹیجن پہ دوا اثر کر ڈاکٹر صاحب تہ دیہ جواب یہ برو کہ بہ کر سوال بیا کال آن لائن ہلو ہلو السلام علیکم وعلیکم السلام ون حظ مے حظ سسٹر بتس نا تھوڑا بزن نش مگر بزن چھن سو کی تم وندس مغرب صاف رت کالس من نا رت کال زیادہ گھن ونس مجھ تھوڑا کم گھن گو یہ بزن یس زن رت کال زیادہ گھن ونس مجھ کم گھن تو بزن خطر زمپارٹنٹ میسجز نمبر ون سن ایکسپوجر کم کر سن سکرین لگاؤن تو بی سیف دوا استعمال کر تو بیل دوا سے فرق گھ یہ دوا ایبرپٹلی بند کر تک اگر اس دوا ایبرپٹلی بند کر بزن بی سٹارٹ گا تو اچھا اک پروسس اک پیون کرن اس گریجولی پیون یہ دوا کم کم کر تو ات مز پیون کی نت کی پتہ پروٹیکٹو کان کریم دن یتنی واپس ڈاکٹر ماجد مے ون تو اک چیز ایلڈرلی لک بزرگ لک دپان یمن اس یہ سکن چھ آسان یہ اس چھ تنان تو ونٹر اس زن آز کل وند ات مزہ ہسا پرون ٹو سرٹن ڈزیزز ونٹر ڈزیزز بالکل ات صورت مز کیا پہ اکس بزرگس کر ہاں یہ اہم یہ زن یت مز پز اس کور کر زیز زن اس ایلڈرلی پاپولیشن مز ونٹر رلیٹڈ گسان نمبر ون یہ زن اس مسلس مز گلینڈ زن اس آئل پروڈیوس کر سیبم ون مسلم مان تو نرم روزان یہ سیبم پروڈکشن اوور ایج کم گھن تک سپیشس گلینڈ پہ تیتہ ایکٹیو روزمز کہین سکریشن یل کم گئی مسل ڈرائی گھن تو چونکہ وند تیوت اک سیزن اک یت مز اوور آل انوائرمنٹ ویدر ڈرائی آسان ام سی ات ڈرائی سکنس مز خاص چینجز یم سی کشن یت اس عام طور پر ونٹر اچ ون سو یہ ونٹر اچ ات مزے واریا امپارٹنٹ چیز زن ات مز ریلی ہیلپ کر ات مجھ دوہ تیزہ زیادہ ضرورت ریگولرلی موئسچرائز کرزلین وغیرہ تو یہ موئسچرائزر آئیڈیلی باتھ رومس مز تھا یتھ یہ بزرگ انسان سران کر سران کرت ام تھوڑا ٹاول سیت ہلک پان ڈرائی کور پور تور ڈرائی کی پور دن گخر کی تھوڑا ہلک ڈرائی کرت مسن پہ سرسی پانس اک سمپل اک موئسچرائزر اک اس سمپل ویزلین تھیت یا کان تہ موئسچرائزر ہسط ام سی کیا گھن یہ زن ادر یہ واٹر ام وز مسلس پہ ٹریپ گھن یہ مسل نیکسٹ سرانس تام مان تو موئسچرائز روزان نرم روزان اگر سمپلی یہ اک میجر انسان کر پور ود کس وندس یہ ونٹر اچ ہسان ایبسلیوٹلی اصل پہ مینج کر
اتھ سۭتۍ سۭتۍ چھِ اکھ اکھ اِمپاٹنٹ کتھ کہِ یُس زن أسۍ ونٛدس منٛز پلو چھِ لاگان یہِ چھُ ڈِفرنٹ آسان یُس زن خاص کر اگر أسۍ رٮ۪تہٕ کٲلُک پلو وٕچھو ونٛدس منٛز چھِ أسۍ أنٛدٕرۍ کِنۍ ووٗلنز لگاوان أنٛدٕرۍ کِنۍ سِنتھیٹِک پلو لگاوان یہِ چھُ اکھ بیاکھ ایگریویٹِنٛگ فیکٹر آسان اتھ وِنٹر اِچ خٲطرٕ اگر کٲنٛسہِ وِنٹر اِچِچ پرابلم چھےٚ أمِس یہِ ٹینڈینسی چھےٚ امہِ خٲطرٕ چھُ اکھ مویسچرایزیشن اِمپاٹنٹ نمبر ون نمبر ٹوٗ أمِس پَزِ ہمیشہٕ یُس زَن أنٛدرِم لیر مُسلَس سۭتۍ ٹچ کَرِ پَلوٕچ یہِ گژھِ ہمیشہٕ کاٹنٕچ حظ یہِ گژھِ نہٕ ووٗلن پَلو یا سِنتھیٹِک پَلو مُسلَس سۭتۍ ٹچ کَرُن کینٛہہ ہاں نو ڈاوُٹ یہِ ہیٚکہِ پَتہٕ پٮ۪ٹھٕ بٔنیان تہِ لٲگِتھ پَتہٕ پٮ۪ٹھٕ جیکٮ۪ٹ تہِ لَگٲوِتھ بَٹ یۄس مُسلَس سۭتۍ پَلو لَگہِ ٹچ کَرِ سُہ گژھِ کاٹنُک آسُن اچھا اکھ سوشو اِکانمِک کَنڈِشَنٕز چھِ اَتھ ریسپانسِبٕل ییٚمہِ برونٛہہ تُہۍ دِیِو اَتھ سوالَس جواب تُہٕنٛدِ خٲطرٕ چھِ اَکھ کال ہیلو ہیلو فرمٲیِو حظ اہن حظ ؤنِو رافیا اہن حظ رافیا ؤنِو ڈاکٹر صٲب سۭتۍ چھُ مےٚ سوال پرٛژھُن کہِ مےٚ گٔے 4 years کَلسٹرافیا نیران مےٚ حظ کوٚر اَتھ واریاہ زیادٕ ٹرٛیٖٹمٮ۪نٛٹ تہٕ مگر کِہیٖنۍ تہِ نہٕ وۄنۍ چھِ سَمٲرسَس منٛز چھِ توتہِ کَنٹرول گژھان بَٹ یُتھُے وِنٹَر چھُ یِوان اَتھ چھِ نیران رَف ہیوٗ پَتہٕ تَمہِ سۭتۍ چھُ واریاہ زیادٕ مےٚ سۭتۍ سِکِن تَلان پَتہٕ یِمن چھُ وِنٹرس منٛز اَتھ چھِ رَف نیران سَمٲرسَس منٛز چھُنہٕ نیران کِہیٖنۍ تہٕ وِنٹرس منٛز چھِ صُبحٲے ہٮ۪کان تۄہہِ چھُ ڈینڈرف روزان پَتہٕ چھُ وِنٹرس منٛز رَس نیران تی چھا بیٚیہِ چھِ امہِ وَرٲے مےٚ بیاکھ اکھ پرابلِم سِکنہِ یَتھ بہٕ چھَس درٛامٕژ مےٚ حظ ٲسۍ کیٛاہ ڈارمینٹ تِم روزان سِکنہِ منٛز درٛامٕتۍ وٕنہِ حظ گٔے 5-7 دۄہ تہٕ مےٚ اوس یِوان کَشُن بہٕ چھَس یُتھُے مےٚ کوٚش بہٕ چھَس نٮ۪بر درٛامٕژ سِکنہِ پٮ۪ٹھ مگر امہِ دۄہ چھُنہٕ مےٚ زٔہٕنۍ تہِ درٛامُت بٕتھِس ٹھیٖک حظ شُکرِیا سوال کرنہٕ خٲطرٕ یِمو ووٚن کہِ یِمن چھُ ڈینڈرف آسان تہٕ یُس زَن پَتہٕ وَندَس منٛز یِمن رَس چھُ نیران ایگریویٹ چھُ بیسِکلی ڈینڈرف یا کُف یہِ چھُ پارٹ آف اے ڈِزیٖز پارٹ آف اے سپیکٹرم آسان فنگل ڈِزیٖز آسان اَتھ چھِ أسۍ سِبورِک ڈرمٹایٹس وَنان تہٕ یہِ چھُ اکھ خاص فنگس اکھ آسان یُس اَسہِ سٲنِس کَلَس منٛز چھُ آسان تَتھ چھِ أسۍ پِٹروسپرم اوویل پَنٕنہِ زَبٲنۍ منٛز وَنان اَمہِ سۭتۍ چھِ یہِ ڈِزیٖز گژھان تہٕ یہِ ڈِزیٖز اگر نہٕ أسۍ وقتی طور ٹیکٕل کَرو سٹاٹ چھُ گژھان یہِ ایز ڈینڈرف ایز کُف مگر پَتہٕ اگر نہٕ یہِ وقتی طور کَنٹرول کَرو یہِ چھُ پَتہٕ ڈرمٹایٹٕس یا ایٚکزیٖما بَنان یَتھ أسۍ سِبورِک ڈرمٹایٹٕس چھِ وَنان اَوَے چھُ یِمَن وَندَس منٛز چوٗنٛکہِ وَندَس منٛز چھُ ایز سۭتۍ ڈینڈرف تھوڑا ایٚگریویٹ گژھان تہٕ اگر یِمَن ڈینڈرفٕچ پرٛابلِم چھےٚ یہِ چھُ وَندَس منٛز ایٚگریویٹ گژھِ پَتہٕ فُل فٕلجِڈ اَکھ سِبورِک ڈرمٹایٹٕس بَنان اَوَے چھُ یِمَن پَتہٕ سُہ رَس پرٛیڈان تہٕ اَتھ کَنڈِشَن چھِ أسۍ سِبورِک ڈرمٹایٹٕس وَنان یِہِنٛدِ خٲطرٕ چھُ اَکھ بِلکُل سِمپٕل سٔلیوٗشَن کانٛہہ تہِ یَتھ منٛز شیمپوٗ یَتھ منٛز کانٛہہ اٮ۪نٹی فنٛگَل ایجَنٛٹ چھُ آسان سُہ ہٮ۪کَن یِم اِستعمال کٔرِتھ تَمہِ سۭتۍ ہیٚکہِ یِمَن واریاہ رِلیٖف حظ گٔژھِتھ یا اگر نہٕ تَمہِ سۭتۍ پوٗرٕ رِلیٖف گوٚو تیٚلہِ ہٮ۪کَن یِم کینٛہہ اٮ۪نٹی فنٛگَل لوشَنٕز یوٗز کٔرِتھ اوٚوَر نایِٹ کَلَس پٮ۪ٹھ پَتہٕ صُبحَنَس کَلہٕ چھٔلِتھ تَمہِ سۭتۍ ہیٚکہِ یِمَن یہِ سِبورِک ڈرمٹایٹٕس ٹرٛیٖٹ گٔژھِتھ تہٕ ریر کیسَن منٛز چھُ پٮ۪وان حظ کینٛہہ کھٮ۪نُک دَوا تہِ اَسہِ پَتہٕ یِمَن دیُن اگر نہٕ مَتھنٕکۍ دَوا سۭتۍ پرٛابلِم حَل گٔے ڈاکٹر ماجِد صٲب اَسہِ چھُ بِلکُل کَم وقت اَتھ منٛز کیٛاہ میسیج خاص کَر ؤنۍتو تُہۍ تِم علاقہٕ ییٚتٮ۪تھ زَن یہِ حظ یہِ کَنڈِشَن عام چھِ تِہِنٛدِ اَکُے چیٖز یُس زَن اَسہِ کٔرۍ واریاہ چیٖز حظ ڈِسکَس یَتھ پرٛوگرامَس منٛز اَکھ چیٖز یُس زَن اَسہِ ڈِسکَس کوٚر نہٕ تہٕ یُس سانہِ کٔشیٖرِ خٲطرٕ واریاہ رِلِوَنٛٹ چھُ سُہ گوٚو نارتُت یہِ کوٚر نہٕ اَسہِ ڈِسکَس کِہیٖنۍ تہٕ نارتٔتِس مُتعلِق چھُ اَسہِ حظ ییٚتہِ اَکھ خاص اَکھ پرٛابلِم اَکھ نارتوٚت اگر کٲنٛسہِ بُزرگَس چھُ تہٕ اَتھ نارتٔتِس منٛز اگر کینٛہہ سٕپیسِفِک چینٛجِز چھِ یِوان یِمَن چھُ ہٮ۪کان حظ اَکھ خاص سِکِنُک کینسَر اَکھ ڈیولَپ گٔژھِتھ یَتھ أسۍ کانٛگری کینسَر چھِ پَنٕنہِ زَبٲنۍ منٛز وَنان یہِ کانٛگری کینسَر چھُ پوٗرٕ دُنیاہَس منٛز صرف سانہِ کٔشیٖرِ منٛزٕے یوت لَبنہٕ یِوان تہٕ یہِ چھُ اِمپاٹَنٹ اَکھ یُس زَن سٲنۍ وِوَر چھِ یِمَن پیٚیہِ سَمجھُن کہِ اگر کانٛہہ تہِ بُزرگ چھُ أمِس نارٕ تٔتِس پٮ۪ٹھ کانٛہہ خاص چینٛج چھِ یِوان کانٛہہ خاص دانہٕ درٛاو رَس درٛاو یا کانٛہہ خاص پیچ بَنیو یِمَن پَزِ أکِس مٲہِر ڈاکٹر صٲبَس نِش فَٹافَٹ گژھُن تہٕ اَتھ اِنویسٹِگیٹ کَرناوُن یہِ چھُ واریاہ اَہم تہٕ بیٚیہِ وِنٹرَس منٛز یُس زَن ساروی کھۄتہٕ اگر اَکُے فیکٹَر أسۍ نِمو یُس زَن وِنٹرَس منٛز ساروی کھۄتہٕ زیادٕ اِمپاٹَنٛٹ چھُ سُہ گوٚو مویسچرایزیشن آف سِکِن تہٕ پراپر کلوٗدِنٛگ یِم زٕ چیٖز چھِ اِمپاٹَنٛٹ ڈاکٹر صٲب بہٕ کَرٕ تُہُنٛد شُکریہ تھینک یوٗ سو مَچ فار بیٖنٛگ وِد اَس شُکریہ ناظریٖن یِم ٲسۍ ڈاکٹر عمران ماجِد صٲب یِم زَن ڈرمٹالجِسٹ چھِ ایسوسیٹ پروفیسر چھِ گورمینٹ میڈِکل کالیج سرینگر واریاہ چیٖز روٗدۍ یَتھ پروگرامَس منٛز مطلب ڈایٹ کیاہ گژھِ سون آسُن اَتھ منٛز یِتھٮ۪ن تکلیٖفن منٛز اِنشاء اللہ کرو
اتھ پہ بیت بات ونکس ہمو تہ اجازت تھی خدا حوالہ۔